کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا، جیڑا نالین عرشاں تے پا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، جس دی زلفان واللیل آنکھیں خدا والقمر ہے پیشانی تے مکھ والضحا، جس دی زلفان واللیل آنکھیں خدا والقمر ہے پیشانی تے مکھ والضحا، نعت خانہ خطیباں دے بس وچ نہیں، اس دی تعریف قرآن سنا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، جیڑا پتھراں نوں کلمے پڑھا جان دے، مردہ گتوں گوائیاں دیوا جان دے، جیڑا پتھراں نوں کلمے پڑھا جان دے، مردہ گتوں گوائیاں دیوا جان دے، او خدا کملی والے نو روزے اندر امتیاں دا سلام سنا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، سائیں دے دربار آنی دی کیا بات ہے، جتر تل دی نیا اوقات تے ذات ہے، سائیں دے دربار آنی دی کیا بات ہے، جتر تل دی نیا اوقات تے ذات ہے، باویں حبشے چو وکدا غلام آونجے، اون کعبے دی چھت تے چڑھا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، میرے رب دا میرے تے احسان ہے، جو بنایا نبی دا ثنا خوان ہے، میرے رب دا میرے تے احسان ہے، جو بنایا نبی دا ثنا خوان ہے، میں جے کمزور عاجز کنوں قاسمی، میرا اللہ ہی نعتاں لکھا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، سائیں دے یاراں دی شکوے کریں دعوتیں، جھوٹی تاریخ دے وچ تلیں دعوتیں، سائیں دے یاراں دی شکوے کریں دعوتیں، جھوٹی تاریخ دے وچ تلیں دعوتیں، جس نو قرآن دے رضا دی سند، شان اس دا کوئی بغضی کیا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا، جیڑا نالین عرشاں